انہاں آکھیا ابو بکر تو بھی اچھا تے عمر تو بھی اچھا، اے کون ہے؟ فرمایا اے بیٹی ہے سعد بن ربی دی جیڑا ابو بکر سعد بن ربی کی بیٹی کا یہ احترام کرتا ہے، اگر محمد کی بیٹی آ جائے پھر او دل دے او کالے او سعد بن ربی دی بیٹی دا احترام کرے ابو بکر تے جے فاطمہ زہرا آ جائے پھر